رب دے عذاب کن نہ بچے سنا اگر تیرے رب دے عذاب کن نہ بچے سن تا کتے کم آسنا حضران وار سلام اگے میرا پترا تو رب دے عذاب کن نہ دعوت نہ دے ہی میں کر میرے نال کشتی دے اندر سوار دے وانیا اجن باپ بیٹے دے اندر گفتگو چل دے بھئی رب دا عذاب ہے بیٹا غرق تھے گے اے عذاب دے اندر مبتلا تھے تا بیٹا کیری وجہ گنے ایک تا پیو دی بات نسی منے والدین دی بات نسی منے پیو دی فرما برداری نسی گے دے آڑے جرا بندہ والدین دے مقام کو سمائی دے والدین دے رتبے کو سمائی دے ہوں دا مقام دے سامنا جانا حضرت ابراہیم علیہ السلام کو دیکھ جندہ ناظر جندہ پتر اسماعیل علیہ السلام پیو نے خواب دے اندر ڈٹھے اے میرا پتر اے میں اپنے پتر کو اللہ دے راہ دے اندر زبا بیٹا کریں دا قربان بیٹا کریں دا صبح دا ٹائم دے میرا پتر اسماعیل جی میرا ابا اے میرا پتر میرے رب دا آڈر ہے میرے رب دا حکم ہے میں دیکھو اللہ دے راہ دے اندر قربان بیٹا کریں دا دیکھو اللہ دے راہ دے اندر زبا بیٹا کریں دا اے میرا پتر دیکھو میں اللہ دے راہ دے اندر زبا کرنا چاہنا پتر فرما بردار آگن لگے ابا اے میرا سونا ابا دیر کے رباد دیئے ایمیں جا کر اگر تیرے رب دا آڈر ہے دمے کو اللہ دے راہ دے اندر قربان کر چھوڑ اے مقام ملی تھا کیلی وجہ گنے اللہ کریم نے پیو کو بھی نبی بڑا چھوڑے اور پتر کو بھی نبی بڑا چھوڑے میرے بھائی ادسا کو بھی چاہی دائے اسا والدین دنال حسن سلوک کروں اچھا برتاؤ کروں انہیں دی عزت کروں احترام کروں ایک حدیث سنا دیا بھی بات ختم کرے ساں جیرا بندہ والدین دنا فرمانے علیک حضرت عوام بن حوشب رضی اللہ تعالیٰ فرمے دن ایک نیمہ گیا ایک قبیلے دے اندر وستی دے اندر گیا او وستی دے نال قبرستان نال ہا میں گیا او قبرستان دے اندر نٹھے میں ایک قبر پٹی ہے اثر دا ٹائم ہے او قبر دے بچو ایک بندہ لکھتے جندہ سر گدہ دی طرح ہا باقی جسم باقی ازا انسان دی طرح آن حضرت عوام بن حوشب رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن میں نٹھے او آدمی نے ترہ دفعہ گدہ جی آواز نکالی ہے ولا قبر دے اندر داخل تھی گئے قبر اوہیں بند تھی گئی ہے حضرت عوام بن حوشب رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن میں پریشان تھے حیران تھی گیا اصل ماجرہ کیا ہے نٹھے میں دو عورتہ موجود ہیں میں پوچھے ایک عورت کے سوال کی دم اے بی بی میں گنسے دہا اے جرا بندہ ہونے لکھتے قبر دے چو ترہ دفعہ گڑا جی آواز نکالی ہے بولا قبر دے اندر داخل تھی گئے اے کیری وجہ اصل ماجرہ کیا ہے وہ عورت نے رسے اے جری بوڑیا عورت کھڑی ہے اندہ پوت رہا اے اندھی ماں ہی کو رکھیں دی ہے اے میرا بیٹا شراب کنے رکھیں دی ہے نوشی کنے رکھیں دی ہے چگل خوری کنے رکھیں دی ہے زنا کنے رکھیں دی ہے برے کمے کنے رکھیں دی ہے لیکن ماں کو آدھا وہ امی تو تا ہر وقت گڑا جن آواز نکلیں دی ہے گڑا دی طرح آلیں دی ہے اثر دا ٹائم تھے وہ مرد فوت تھے وہ عورت نے آکے اے ہوں وقت کنے جنر دا فوت تھے جرے گلے اثر دا ٹائم تھی دے اے ترائے دفعہ قبر اچھا نکلنے ترائے دفعہ گڑا جن آواز نکلیں دے ولا قبر دے اندر داخل تھی دے میرے بھائی والدین دی عزت کرو احترام کرو ٹائم مختصر دعا ہے اللہ کریم گنے اللہ کریم بیک اور دعا کو والدین دی عزت کرن دی توفیق عطا فرماوے آمین و آخر دعوانا الحمدللہ رب العالمین